حسین دا سارے اقدس تھالے چ رکھے انہیں پانی مگوا کے تے حسین دیا زلفاں جو کربلا دی ریت صاف کی تھی چہرہ انور تو خون صاف کیتا میرے حسین دے لبا جو قرآن دی تلاوت جاری ہے تے لبا جو آواز آ رہی وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّ مُنْقَلَبٍ يَنْقَلِبُونَ میرے حسین قرآن پڑھ رہے اوہ میں قرآن پڑھا تو انہوں لطف آؤں دے کوئی قاری قرآن پڑھے لطف آؤں دے تے جدو حسین پڑھے اور میں تے تسا تے کسے حافظ کل کسے قاری کل کسے عالم کلو پڑھے آئے حسین نے تے اس امی کلو پڑھیا جڑی امی نے محمد تو پڑھے ہوئے حسین جدو قرآن پڑھ دے ہمر کی کلی عالم ہوئے اس پادری نے سارے حسین نے غسل دے کے نہ تے او اچھی جگہ رکھ لیتے برادری کٹھی کر کے سامنے بہ گیا ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے پادری سندا رہا صبح فجر دی اذان ہوئی تے ابو الخنوق نے دروازہ کھڑکا کے آکھیا سارے حسین واپس کر نال درم تے دینار دیتے نا تے نالے سارے حسین دیتا نا پادری نے تے نالے سر دے تے نالے محمد دا کلمہ پڑھے ابو الخنوق بڑا حیران ہو کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھا ہے کہنے لگا ظالمہ تو تے کسے کلو سن کے پڑھیا میں راتی حسین دا نانا آ پڑھا کے گیا نے مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے فرمایا یا ایہا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ قرآن مجید جو تقریباً 86 مرتبہ اللہ کریم نے یا ایہا الذین آمنوا کہہ کے منو اور تہانوں پکاریا علماء فرماندنی کہ جتھے یا ایہا الذین آمنوا آجے ادو تیار ہو جاؤ یا تے اللہ کسے نیکی دا حکم فرماما لگے تو یا اللہ کسے گناہ تو منع کرے گا اس مقام کے بھی اللہ کریم نے فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ نماز اور صبر کو مدد طلب کروں ان اللہ مع الصابرین بے شک اللہ صبر والے دے نال ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ اللہ نماز تے صبر دا کٹھیاں ذکر فرمایا فرمایا نماز اور صبر کو مدد طلب کرو اگے جا کے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر والے دے نال حالانکہ اللہ نے ذکر نماز اور صبر دا کٹھا کیتا کہنا یہ چاہیے سی کہ ایمان والیو صبر تے نماز کو لوں مدد طلب کرو کیونکہ اللہ نمازیاں دے اور صبر والے دے نالے مگر اللہ نے انج نہیں فرمایا فرمایا نماز اور صبر کو لوں مدد لو مگر اللہ صبر والے دے نالے عرض کی تھی یا اللہ کیا تو نمازیاں دے نال نہیں فرمایا ان اللہ مع الصابرین اللہ صبر والے دے نالے کربلا دے میدان وچ دو فوجاں سن ایک پاسے یزیدی اور ایک پاسے حسینی او بھی نبی دا کلمہ پڑھ دے تے او بھی نبی دا کلمہ پڑھ دے او بھی نماز پڑھ دے تے او بھی نماز پڑھ دے جے اللہ فرما دیندا کہ میں نمازیاں دے نال ہاں تے ہو سکدا ہے یزیدیاں نو خیال آوندا کہ اللہ ساڈے نال ہے کیونکہ او نمازیاں دے نال ہے پر اللہ نے نماز دے صبر دا کٹھیا ذکر فرما کے آخر تے فرمایا اللہ صبر والے دے نال ہے اللہ دسیا کہ نمازی تے یزیدی بھی سن حسینی بھی سن نمازہ تے قیامت تک بڑے پڑھن گے پر رب نے دسیا کہ کربلا دے میدان وچ یزیدی ظلم کر کے نمازاں پڑھ رہے حسینی صبر کر کے نمازاں پڑھ رہے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین اللہ نمازیاں دے نال نہیں اللہ صابرین دے نال ہے قرآن وچ رب نے دس دیتا کہ قیامت تک حسینیاں نو مان رہے رب کل بھی حسین دے نال سی تے رب اج بھی حسین دے نال ہے جڑے اسی ذکر حسین دی ہر سال محفل سجا کے بیٹھنے آنا سانو اطمینان تے سکون ہے کہ اللہ شکر ہے اسی انہاں دے نال جڑے صبر والے نے تے اللہ صبر والیاں دے نال اگلی آیت وچ اللہ نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ کہو بل احیاء بلکہ زندہ نے ولکن لا تشعرون فرمایا تہانوں انہاں دی زندگی دا شعور نہیں ہن علی رضا فوت ہو گئے ہے نو شہید کیونکہ اچانک موت آ گئی تو اچانک موت جنہوں آجے وہ بھی شہید ہے حادثاتی موت بھی شہادت دی موت ہے تو روح نکل گئی جسم سے جدائی روح دی جدائی دا نام موت ہے روح اور جسم دی جدائی بھی ہو گئی جنازہ بھی پڑھیا قبر بھی بنائی گھر والے بھی رو رہے دوست احباب بھی رو رہے پر قرآن کے اندر کنو مردہ نہیں کہنا کیوں اس شہید ہے شہید زندہ ہے میرے تے تو ہڈے ذہن چ سوال آ سکتا ہے کہ مردہ تے آپ دیکھئے قبر آپ بنائیے جنازہ پڑھیا بیوی بیوہ ہو گئی بچے یتیم ہو گئے مال وراثت تقسیم ہو گیا تے اجے بھی زندہ ہے کیویں زندہ ہے آؤ آیت لے کے
کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے تے جا کے عرض کریے لجپال دے دوتریا ادھر دسیا جے شہید کیویں دیندا ہے پڑھا قرآن جاکھو سبحان اللہ بھائی فیصل آباد والے ہو میں اجے بھی تانوں سبحان اللہ مانگ کے لانی ہے تے میرے 20 سال 24 سال ہوں فیصل آباد ہوندے پھر کیڑے فائدے دے اچھا بولو سارے سبحان اللہ جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا گوڈے چھڑ کے دا ہاتھ چکو تے اینی اونچی فرماؤ کہ مدینے آواز جاوے مینوں انج لگے محفل ہون شروع ہوئی ہے انج بولو سبحان اللہ مینوں سٹیج تک لے اوندے یقین کرو کئی بندے فوت ہو چلے سن میری دستار بھی کھول چھڑی تسبیح بھی ٹوٹ گئی گھڑی بھی مسا بچی تو اتنی محبت کا اظہار کر کر کے دوستاں نے لے آندا ہے کوئی اسٹیج تک آندے تے جڑی تساں محبت کیتی ہو تے بے شمار الحمدللہ میں دیکھ لئی میرے سر متھے تے تہاڈیاں ساریاں محبتاں ہن محفل دے دوران تہاڈی محبت اے وے کہ میرے ہر جملے تے آکھو سبحان اللہ ہاتھ چوکے بولو گے تو میری تسلی ہو جائے گی بھائی یا اللہ جڑا ایس تو اچھا بولے اس سال اپنی امی تے ابو نال حج کر کے آ ہن جڑا ایس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل وچ امام حسین تے انہاں دے نانے دی زیارت عطا فرما خوش بخت و فیصلہ آبادیو لوگ جڑے ویلے ستے نے تسی ذکر حسین پہ کر دے ہو اس ویلے پہ جاگ دے جو اللہ والے جاگ دے نے اللہ والے چ شمار ہو رہے ہیں اسی اللہ والے تے نہیں پر چلو انہاں دی نقل تے پہ کرنے ہیں نا جڑے ویلے اللہ والے جاگ دے نے اسی اس ویلے پہ جاگنے ہیں اللہ تبارک و تعالی قبول فرمائے سنیے قرآن اللہ نے رضا فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے فرمایا شہید نہ مردہ نہ آکھے آج اللہ نے فرمایا جڑے اللہ دی راج قتل ہو جانا زندہ نے عرض کی دیا لکھی میں زندہ نے مرد تھے آپ دیکھے آئے عرض کی دیا جنازہ بھی بڑے قبر بھی بنا دیتی اللہ نے رشا فرمایا پھر بھی زندہ ہے مردہ نہیں کہنا عرض کی دیا اللہ سیمن کے زندہ ہے عرض کی دیا اللہ سوالے بیٹھی میں زندہ ہے نوجوانوں کو رقملی والے نے فرمایا قرآن اہل بیت نال اہل بیت قرآن دے نال نہیں فرمایا جے تینوں قرآن دی سمجھ نہ آیا بے پھر محمد یاد بوبے تے آ جاؤ جے تینوں آل دی سمجھ نہ آیا بے قرآن دے بوبے تے آ جاؤ آؤ اے آیت لے کے کربلا تے ٹیبے دے گلوٹے حسین دی بارگاہ چ چلی آئی عرض کی تھی لجپالا قرآن کہندے شہید زندہ ہے سونیا سمجھ نہیں آ رہی کہ میں زندہ ہے نوجوانوں جڑے ویلے امام علی مقام دا سر اتار کے یزیدی کربلا دے میدان چ ملک شام ول جا رہے دیکھیا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا تے کن وچ لباں دے وچ قرآن پڑھن دی آواز آئی فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمَا قَلْبٍ يَنقَلِبُونَ امام حسین دے لباں چ آواز آئی فرمایا دنیا والو میرا نانا سچا نبی جے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا اب ایک لو میں شہید بھی جائے زندہ بھی شہید بھی جتے زندہ بھی جے شہید بھی جتے زندہ بھی جے گرامی قدر حضرات قرآن نے دسیا شہید زندہ ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی انہوں میرا دل کر دے تو ترجمہ میں پیر باہو کل کروا کے دے وہاں بے مرشدہ چوپ روے جدہ مرشد علی او بولے سبحان اللہ اے ساری ٹیم پائی شبیر صاحب پائی شفیق صاحب نصیر صاحب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب تمام ملک برادران اے عمران اے شفیق ایک دا نام علامہ اسد الرحمن صاحب غلام دستگیر صاحب تمام آسی برادران جنہیں نے اے پورا سال عاصم صاحب حق نواز صاحب حافظ جی بیٹھے ماشاءاللہ پورا سال ہر محفل جا کے جڑا محبتان دا قرض میرے تو چڑھان دے رہندے نے نا سال وچ ایک بار میں سارے کو جا کے قرض اتار کے ہونا میں کہنا بھائی قبول کرے قبول کرے جے ساڑیا محبتاں میں انہ دیا محبتاں دا دین نہیں دے سکتا ابنو سارا سال مقروض کر دینے آکے یقین کرو یہ محفلہ سنن نہیں صرف آدھے یہ میرے واسطے بھی نہیں آدھے انہ دے صرف یہ تمنا
گل ہوندی ہے کہ او جڑا ذکر مصطفیٰ سن کے قلب نو سکون ملنا نا. آسان جملہ عرض کراں، رات 3:15 ہو گئے نا تسی بیٹھے ہو. میں رات کشمیر سا، اس تو پچھلی رات میں اے بھائی حق نواز کو جھنگ تو تقریر کر کے تے میں شور کوٹ گیا. اتھو نکلیا تے میں راول پنڈی تو پھر میں کشمیر تو فیصل آباد آیا. ہن ایک تقریر میں جے کر کے آیا، صبح جمعہ پڑھانا پھر نکلنا ہے. تو ہاڑیاں سارے دیا محبتاں دن رات سمیٹنا. رضوی صاحب، قاری شاہ صاحب کے روزانہ اسی پاکستان دی کسی نہ کسی نکر چکٹھے ہونے آنے. وہ بھی کہندے اسی ساتھ تسی 3 بجے بھی ہوندے ہو، 4 بجے بھی صبح آندے ہو. انج لگدا محفل ہون شروع ہوئی ہے. دنیا بیٹھی رہندی وجہ کی ہے؟ جی ماشاءاللہ حسن صاحب ماشاءاللہ. سارے تسی کیوں بیٹھے ہو؟ تسی نیند آئیے نا پھر بھی نہیں جا رہے. صبح کسی کام کاج تے بھی جانا ہوئے گا پھر بھی نہیں جا رہے. ساری رات تسا زمین تے بغیر ٹینک لگایا گزار دیتی. تسی کو لنگر واسطے نہیں آئے، تسی کو عمرے دے ٹکٹ واسطے نہیں آئے. تو انہوں اتھے آمد دا کوئی مطلب بھی نہیں، کوئی غرض بھی نہیں. تسی نیند قربان کی تھی، نرم گداز بستر چھوڑے، پٹرول دا خرچہ کر کے پیدل بھی آئے ہو. تسی اولاد، ماں، باپ، جائیداد، اولاد، دکان، مکان سب کو چھوڑیا. فیس بک، واٹس ایپ، فلمہ، ڈرامے، گانے، ہر چیز چھوڑ کے تھے کیوں بیٹھے ہو؟ اصل تو انہوں عشق دی رمض دی سمجھ آ گئی ہے کہ تو انہوں سکون ہونا ساریاں چیزاں چا نہیں ملیا جڑا تسی ذکر حسین چلے اپنا واسطے آئے ہو. تو انہوں عشق دی رمض دی سمجھ آ گئی کہ اصل جو سکون ذکر حسین تے ذکر مصطفیٰ وچے او سکون لین واسطے تسی ساری رات بیٹھے رہے ہو. اس ساری رات جڑا میرے نال نوجوان سفر کر دے موٹر سائیکلاں تے گڈیاں تے، اے آسم صاحب مینوں ہن اتھوں شاہ کوٹ دے قریب سنن واسطے گئے، اتھوں نال لے کے ایتھے تک آئے. کیوں؟ اس ذکر مصطفیٰ جڑا کناں دے ذریعے دل تے دماغ تک جاندا ہے نا، او جڑا سکون ملدا ہے. یقین کرو ہووے محل، کوٹھی ہووے، بینک بیلنس ہووے، بیوی ہووے، اولاد ہووے، شہرت ہووے، حسن ہووے، طاقت ہووے، جوانی ہووے تے سکون نہ ہووے تے کس کام کوٹھیاں اے ہووے ککھاں دی کلی اے ہووے سکون. پھر کلی محل لگ دی ہے نا، پتہ چلیا اصل دولت سکون ہوتا ہے. آج بھی محفل جو تسی ساری رات بیٹھ دیو نا نوجوان آکے مطلب لکھاں کروڑاں سلام کرنا. یقین کرو تسی عشق دی رمض نو جلدی سمجھ گئے ہو. تسی او دولت لینا ہے جڑی کدھروں نہیں ملتی، او ایتھے مل دی ہے. الا بذکر اللہ تطمئن القلوب. حسن گجر صاحب نو میں مبارک دینا یار انہاں لنگر محفل واسطے پکایا ہے. کڈا کچھ بخت بندہ ہو جدا لنگر محمد عربی دی محفل واسطے ہوئے تے حسین دی محفل واسطے ہوئے. لوگ سیاسی واسطے لوگاں واسطے بھی تے لنگر پکا کے بانڈی دیندے نے نا. پر میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے ہوندے سن، آپ نے فرمانا میں بڑے بڑے ٹوانیاں دیاں شادیاں تے گیا، میں بڑے بڑے چیمیاں تے چٹھیاں دیاں شادیاں تے ولیمیاں تے گیا. آپ فرماندے سن میں بڑے بڑے چودھریاں تے وزیراں دیاں شادیاں تے گیا تے میں لنگر گھٹدا ویکھیا. پر رب کعبہ دی قسم ہے میں رب دے نبی دے میلاد دا لنگر نہیں زندگی چ گھٹدا ویکھیا. اے نہیں میں گھٹدا ویکھیا برکتاں والا. تے سوزی خوش بخت ہو کہ سائیاں قبول کر لیا. گرامی قدر حضرات، ہن میرا دل کردا میں تانوں ایک چکر پیر باہو دے دربار دا لگوا کے لیاواں. بے مرشدہ کھے چپ رہے جدا مرشد علی ہے او بولے سبحان اللہ. اور اچھا بولو فرشتے جھک جھک کے ویکھن کتھے حسین دا ذکر پہ آوندا کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے. ارباندے سلطان نے فرمایا عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے مننے وہ عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن پاویں سا تلواراں کھنے وہ جت ول ویکھن او راز مہیدہ او تے جا سنیوں سے بننے او سجا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پننے. اخفاء اللہ زندہ باد زندہ باد.
اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے۔ نہیں سمجھے ہو رسان کرم وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مَعَ الْأَبْرَارِ، کہندے نے جنت ابرار نہ رکھیں، ابرار نہ ابرار دی تشریح کرنا وقت درکار ہے۔ انج اتھویں دادا لگا لو، لوگ کہندے نے مینوں ابرار نال جنت چ بھیجیں تے اخفاء الاسرار من الابرار، یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے۔ نہیں سمجھے تے پنجابی چ انج نہ کہہ دیواں جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں، جنہ نہیں ویکھیا او کرن گلاں، جنہ ویکھ لے او تے بول دے ہی نہیں۔ سر دیوے راز نہ پنے ہو، سر دیوے راز نہ پنے ہو، واہ حسین میں تیرے عشق تو صدقے، کہ سچا عشق حسین علی دا باہو، سر دیوے راز نہ پنے ہو۔ میری ملت دے نوجوانوں، امام علی مقام نے کربلا دے میدان وچ او سجدہ کیتا تے سر سجدے چ رکھیا۔ اے جڑا تسی سارے سن دیو نا عشق نماز، عشق دی نماز، عشق دی نماز، عشق دی نماز، اے عشق دی نماز کیڑی ہے بھائی؟ فجر دی اذان ہونی ہے تے نماز پڑھن جانا نا سارے جاؤ گے نا بھائی؟ حسینی تے سارے ہی جان گے۔ اسی فجر دی نماز پڑھ کے تے گھر چلے جانا، ظہر ویلے جائیے تے عصر ویلے گھر آ جانے ہاں، عصر ویلے جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہاں، مغرب پڑھ جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہاں۔ او دی عظمت نو مطلوب سی کوئی ایک انجدا بھی پہلا نمازی ہوئے جڑا آوے پر جاوے ہی نہ۔ کربلا دے میدان چ حسین نے پھر سجدے چ سر رکھیا نا تے قرآن چ اللہ نے فرمایا تو سجدہ کر میں تینوں قرب دیواں گا۔ حسین نو رب دا اتنا کو قرب ملیا، آکھیا تو قرب نہ مقامی تے میں سجدہ ہی نہیں مقاندا۔ او فیصل آباد والے محشر دے میدان چ کیسا منظر ہوے گا؟ سارے نے قبراں چ اٹھنا ہے تے حسین نے سجدے چ اٹھنا ہے، سارے نے قبراں چ اٹھنا ہے، حسین نے سجدے چ اٹھنا ہے۔ اے ویکھو سرگودے بلوال تو ماشاءاللہ عدنان صاحب آئے، اج پرسوں بھی میں مل کے آیا نا سرگودے، پھر آگے نے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دا ہونا بھی قبول فرمائے۔ تو گرامی قدر حضرات، عشق دی نماز کیڑی؟ میرا دل کردا میں تانوں میاں محمد بخش کولوں بھی نہ دا ترجمہ کروا دیواں۔ اے بندے تھوڑے بولے نہیں تے کروا میں دے رہا سی۔ فیصل آبادیوں میں نے تواڈے کول امید نہیں، تسی اونچا بولو سارے سبحان اللہ۔ میں جگہ جگہ پوری دنیا تعریف کرنا، میں کو پوچھے نا سی صاحب تانوں تقریر کرن دا لطف کتھے آوندا ہے؟ تے ہے تے ویسے ساری جگہ لطف والی شک کوئی نہیں۔ میں کہنا یا لاہور ہے تے یا فیصل آباد ہے، ٹھیک ہے؟ تواڈیاں میں تعریفاں کرنا، روند نہ مارو۔ ماشاءاللہ بھائی عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا جنہ عشق نمازاں پڑھیاں وہ کدی نہیں مرد آئے مرداں دے درباراں تے آویخ لدیوے بلے دے اے مرداں دے درباراں تے آویخ لدیوے بلے دے جنہ پڑھیاں عشق نمازاں۔ عشق دی نماز دی تفصیل سناواں تے وقت درکارے آؤ کربلا دے میدان وچ چلیے، وقت تھوڑا نوجوانوں جدو امام علی مقام دی شہادت ہو گئی تے میرے امام علی مقام دی شہادت دے بعد جدو ایک قافلہ ٹریا، میں ہن قافلہ جلدی جلدی اج ٹورن لگا چکے وقت ہو گئے۔ امام علی مقام دا قافلہ جدو کوفے دے بازار چ گزریا نا، صبح مظہر محبوبی صاحب نے مینوں آکھیا کہ حضرت بی بی فضہ دی کو گل ضرور سنایو، اور رسول اللہ دے خاندان دے میرے نبی دے پترانو پالن والی حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہا نوجوان جد کوفے دے بازار وچوں شہیداں دا قافلہ گزریا نا تے اچانک ایک مائی وڈیری سکی روٹی دے دو ٹکر لے کے نا تے اپنے گھر چوں نکلی۔
سیدہ زینب سلام اللہ علیہ دے قریب آ کے کہنے لگی کہ بیٹی تو بھوکی لگنی ہے، کھیدن لگنی ہے، مسافرہ بھی لگنی ہے، تے اے روٹی کھا لے۔ اے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے، او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے۔ نوجوانوں اے او زینب ہے جدے بوے تے ہر ویلے مگتیاں دی کتاروں لگیاں رہندیاں نے، پر اج پردیساں وچ سکی روٹی تے ٹکر مائی نے کہ کیتے نا تے سیدہ زینب رون لگ پئی تے رو کے تے ہٹا کے فرما دیا اماں اسی کو منگن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں۔ مائی بڑی حیرت نہ ویکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے، تو کون ہے؟ فرمایا اماں جڑے قیدی تے پردیسی ہون نا انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں۔ مائی رو کے کہنے لگی بی بی میں تینوں اس واسطے پوچھنی ہاں کہ مینوں تیرے وچوں مدینے والی زہرا دی خوشبو پئی آندی ہے۔ اج انہیں مہینیاں دے بعد پردیساں چ ماں دا نام سنیا سیدہ زینب رون لگ پئیاں، رو کے مائی دے قریب بیٹھ گئیاں تے کوفے دی گلی چ بیٹھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نوں کیویں جاننی ہے، تو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی جی تساں جدو جوان سا مدینے وسدی رہی، میں سیدہ زہرا دی نوکرانی رہی، سیدہ دے برتن دھوندی رہی، حضرت سیدہ زینب روئی جا رہی، مائی کہنے لگی ایک دن میں سیدہ دے برتن پہ دھوندی سا، سیدہ نے فرمایا بی بی کتھے دے رہن والی ہے؟ میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں۔ کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی، میں عرض کی دی سیدہ روندیاں کیوں؟ فرمایا بی بی راز دیاں گلاں نے۔ سیدہ نے فرمایا بی بی کدے ویلا آئے گا ایک میرا کم کر دے ہوئی، کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں نوں پیاس لگی ہوے گی انہاں نوں پانی پلا دیویں، انہاں نوں بھوک لگی ہوے گی کھانا کھلا دیویں، اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا تے کون کرے رکھوالی۔ فرمایا ایک قیدیاں دا قافلہ گزرنا ہے، انہاں پردیسیاں نوں کھانا کھلا دیویں، اج میں اپنے بیڑے تے بیٹھی سا، اچانک اعلان سنیا قیدی پہ گزر دیویں نے، مینوں سیدہ زہرا دی گلی یاد آ گئی، میں دیکھیا گھر چ کھانا کوئی نہیں، سکی روٹی دے ٹکر مل لے آئی ہوں، سیدہ زینب روئی جا رہی ہوں۔ فرمایا اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سناؤ دے۔ مائی کہن لگی بیٹی کی دساؤ جدو میں مدینے بچدی رہی ہوں، سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی، میں انہوں لوریاں دیندی رہی ہوں، سیدہ زینب چیخ مار کے رو پئی ہوں۔ مائی کہن لگی دی دھیے رونی کیوں ہے؟ فرمایا اماں ذرا دھیان نال ویکھ لے، میں زہرا دی اوئی بیٹی زینب مائی دیاں چیخاں نکل گئیاں، کہن لگی ربا کیڑے دن وکھائنی جڑیاں نبی دیاں بیٹیاں دا کسے نے بازاراں چ کدے نام نہیں سی لیا، اے یزیدی نبی دیاں نوں قیدی بنا کے بازاراں چ لے آئے نے۔ سیدہ زینب دے قدماں چ ڈگ پئی، کہن لگی سیدہ ہے میں کوفے دی رہن والی ہوں پر میں کوفی نہیں، انہاں کوفیاں نوں اللہ غارت کر دے وے، سیدہ میں تیری ماں دی نوکرانی ہوں، سیدہ انہاں لی تے بدعا کریں میرے لی دعا کر جایا جے۔ سیدہ زینب نے جولی پھیلا لئی، عرض کی تی ربا اس مائی نے پردیساں جسانوں اپنا پرونا بنایا ہے، جدو معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دیویں۔ مائی نے چیخ ماری، سیدہ زینب دے قدماں چی روح پرواز کر گئی، اے ملک جی نہ تھی شرما کریں دے، اے رب کرے آیا ہے بڑے آیا قیدی بن کے شام نہ چلی او علی
جایا اے بی بی زینب قیدن بنے کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی قافلہ کوفے دی گلی چ گزریا ابن سعد ابن زیاد دربار چ ہو کے جدوں ملک شام ول ٹرے نا توجہ ایک جنگل چ گزر ہو رہا اچانک جنگل دے اندر نا رات آدھی دا ویلا تے جڑا امام حسین دے سر اقدس والے نیزے دی حفاظت کردا سی نا اسی یزیدی دا نام سی ابو الخنوق ابو الخنوق کہندا کہ میں رات نو جنگل دے اندر ویکھیا تے ایک عمارت عیسائیاں دا گرجا ہے اوتھے ایک پادری عبادت پہ کردا ہے کہندا میں امام حسین دا سر اقدس دا نیزہ اس طرح دیوار نال لگا کے لیٹ گیا تے خواب وچ ویکھیا کہ فرشتہ آ رہے ہیں تے کہندا رستہ بنا دیو نانا دوترے نو ملن آ رہا ہے وہ ابو الخنوق کہندا میں بھی خواب وچ اٹھ کے کھلو گیا کملی والے قریب آئے تے میں فرشتے نو آکھیا میں بھی نبی پاک دا امتی ہاں میں بھی زیارت کرنی ہے انہیں منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے پترہ نو مارنا ہے تے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے تھپڑ ماریا فرشتے نے تے اس ابو الخنوق دی اکھ کھلو انہیں دیکھا کہ جس طرف فرشتے نے تھپڑ ماریا او دا سارا چہرہ چل گیا سڑ گیا سامنے دیکھا تے کہ بابا کھڑا ہے پوچھتا بابا جی کون ہو تے بابا امام حسین دے سر اقدس والے ویکھ ویکھ کے آکھیں اے کون جڑا نیزے تے بھی قرآن پڑھی جا رہی ہے ابو الخنوق لانتی یزیدی کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی سی اسی انہوں معاذ اللہ قتل کر کے آئے تے وہ بابا بول کے کہنے لگا تیرے چہرے تے لعنت پہ واسدیت ہو تے چہرے تے نور دی بارش ہو رہی تو انہوں باغی پہ کہنا ہے تے میں نے تے انج لگ رہا جو میں مسجد نبی دا کو نمازی ہے اور میں نے مسجد نبی دا کو نمازی پہ لگ دے وہ ظالمہ دا سے کون ہے ابو الخنوق کہنے لگا کسی نے دسینا اس ساڑھے نبی دا پتر ہے تے اسی انہوں شہید کر کے لے کے جا رہے ہیں پادری وہ بابا کہنے لگا کہ اگر میرے کو زندگی کی ساری دولت لے لو تے اے سار اج دی رات مینوں نہیں دے دیندا ابو الخنوق نے آکھیا اساں تے دولت واسطے شہید کر دیتا ہے جے دولت دیویں تے اسی سر دینے پہ تیار ہاں ایک رات صبح فجر دی اذان تک دیواں گا نوجوانوں انہیں 12,000 یا 12 لکھ درہم تے دینار چ سودا کر لیا انہیں سر حسین جدو دیتا نا وہ پادری نے ساری برادری تے سارے گھر والے کٹھے کر لے امام حسین دا سارے اقدس تھالے چ رکھے انہیں پانی مگوا کے تے حسین دی زلفاں جو کربلا دی ریت صاف کی تھی چہرہ انور تو خون صاف کیتا میرے حسین دے لبا جو قرآن دی تلاوت جاری ہے تے لبا جو آواز آ رہی بس یعلم الذین ظلموا ای منقلب ینقلبون میرے حسین قرآن پڑھ رہے اوہ میں قرآن پڑھا تو انہوں لطف آؤں دے کوئی قاری قرآن پڑھے لطف آؤں دے تے جدو حسین پڑھے اور میں تے تسا تے کسے حافظ کول کسے قاری کول کسے عالم کول پڑھے آئے حسین نے تے اس امی کول پڑھیا جڑی امی نے محمد تو پڑھے ہوئے حسین جدو قرآن پڑھ دے ہمر کی عالم ہوئے اس پادری نے سارے حسین نو غسل دے کے نا تے اچھی جگہ رکھ لے تے برادری کٹھی کر کے سامنے بہ گیا ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے پادری سندا رہا صبح فجر دی اذان ہوئی تے ابو الخنوق نے دروازہ کھڑکا کے آکھیا سارے حسین واپس کر نال درہم تے دینار دیتے نا تے نالے سارے حسین دیتا نا پادری نے تے نالے سر دے تے نالے محمد دا کلمہ پڑھے ابو الخنوق بڑا حیران ہو کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھایا کہنے لگا ظالمہ تو تے کسے کو سن کے پڑھیا میں راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا سانو آپ نانا پڑھا کے گیا حسین دا نانا آپ پڑھا کے گئے کیونکہ میں حسین نال پیار کیتا ہے جڑا پیار حسین نال کرے نا انہوں نانا انجی نوازن واسطے آندھا ہے حسین نال پیار کر دینا پیار ہر سال ذکر حسین دی محفل سجا دینے یار کی اے دو ترے نال پیار کر دے ہون گے تے نانا نہیں ہے نال پیار کر دے اس
سچے بڑے سیانے نے انہاں قیامت نو نبی پاک دی شفاعت لیندا راہ سیدھا کر لیا انہاں اپنے ماپیاں دی بخشش دی راستے سیدھے کر لے کیونکہ انہاں ذکر حسین دی محفل سجا لئی نوجوانوں او جڑے درہم تے دینار لے کے تقسیم کرن لگے تے او سارے پتھر بن گئے او درہم تے دینار پتھر بن گئے نہ دنیا رہی نہ دین رہا اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کیتی خولی کہہ لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر منو دے دیو میں نال لے جاواں نالے حفاظت ہو جائے خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں ویکھیا کتھے رکھاں سارے بیوی بچے ستے انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے امام حسین دا سر تندور وچ رکھ دے وہ لانتی جا کے کمرے چلے پڑیا کربلا دا واقعہ سننا ہونے والے ہو میں کیڑا درد کراں وہ کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے وہ کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا امام حسین دا سر اقدس تندور چلا کے سو گیا کتابہ چ لکھیا کو دی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی ساں انہیں دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی اے تندور وچ اگ نہیں پی بالدی حسین دے متھے چ نور دیاں لاٹاں پہ نکل دی انہیں جلدی جلدی ان نکال کے تے زلفاں سواریاں تے روے انہیں دائیں بار دیکھیا سرے حسین کتوں ہے نوجوانوں کمرے چ گئی دا شاور ستا دے منہ تے تھپڑ مار دیے تھپڑ مار کے کہن لگی بے ظالماں کتوں آیا ہے کہن لگے میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں کہن لگی بے لعنتیا لیکن انہوں باغی پہ آیا آخنا کہن لگی بے لعنتیا ویخ حضرت سیدہ خدیجہ آیانی او بیخ ساڑے گر سیدہ زہرا روندیا آیانی او بیخ سیدہ آمینہ آیانی او بیخ حضرت بی بی اسیہ روندیا آیانی انہیں اٹھ کے آگیا کی میں دیا گلنا کرنی ہے میں سون دے کہن لگی بے ظالمان بے خماں حسین ملنے آئی آؤ بے حسین دی نانی ملنے آئی آؤ بے حسین دا نانا آئی خلی اٹھ کے بیٹھ گیا کہن لگا تو حسین کی میں جانا نہیں آئی تو تے کدے حسین ویکھے آئی نہیں کہن لگی میں پچھلے سال حج کرنا مکے گئی میں حجر اسود نو چمن گئی رش بڑا سی اچانک لوگ حجر اسود نو چھڑ کے دوڑ گئے ایک نوجوان کعبے دے اندر آیا لوکیو دے قدم چمن لگ پے میں کیا حجیو حجر اسود چم کے انہوں کیوں چم دے لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے میں پوچھا مینوں نہیں پتا کون ہے لوگاں نے آکھیا محمد دا پتر حسین حجر اسود نو نبی ایک بار چمے انہوں محمد نے 8 سال چمیا محمد نے 8 سال چمے آئی کہنے لگی وہ لعنتیا وہ حسین شہید کر رہے ہیں وہ دنیا دے مال رہی کہنے لگی وہ لعنتیا حسین دی قدر پوچھنی آتے جا مکہ تے مدینے جا کے پوچھ کہنے لگی انہوں قتل کر دیتا ہی اور ظالمات ہوتے حسین دی ظلف دے کے وال لے کے مدینے ٹول جاندہ تے لوگاں نے تینوں سونے چو تول دینا سی وہ شہید کر رہے ہیں کہنے لگی جا وہ لعنتیا تیرا میرا رشتہ ہی کوئی نہیں میں تینوں چھڑ کے جا رہی ہوں خولی اپنی بیوی دے پیچھے دوڑیا کہنے لگا تیرے چھوٹے چھوٹے بچے نے کتنے چلی ہیں بچیاں تے ترس کھا کہنے لگی بے لعنتیا تو محمد دے بچیاں تے ترس نہیں کھاتا میں تیرے بچیاں تے کھی کھاں تے نبی دے پتر ہی ذبح کر دیتے نہیں ظالمہ وہ بیوی باہر نکلی کہنے لگی میں قیامت نو سیدہ زہرا نو منہ کیڑا وہ کھانا ہے وہ بیوی چلی گئی میں کتابہ چ پڑھیا اس دن تو بعد اس عورت نو کسے دنیا چلی بکھیا انہیں جا کے کدرے جنگلہ چ ڈیرے لائے حسین دے نادیاں تسبیحاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں خولی دی نہ دین رہا تے نہ دنیا رہی گھر بھی اجڑ گیا لہا کے سوے امام حسین دا سر اقدس جڑے بیلے پیش کیتا ابن سعد نو میں اختصار نال عرض کرا جدو یزید دربار چ امام حسین دا سر لے کے گئے یزید اس ویلے اپنے تخت تے بیٹھا سی اپنے تخت تے بیٹھ کے تے چھڑی پہ لہراندے بڑے غرور تے تکبر دے نال
امام حسین دا سر اقدس یزید دے سامنے تخت وچ تھال وچ پیش کیتا گیا نا، انہیں او چھڑی امام حسین دے ہونٹا تے ماری۔ حضور دے ایک صحابی بیٹھے سن، تڑپ کے فرمان لگے نہ مار، نہ ہونٹن میں نبی نے چوم دیا ویکھے۔ یزید کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دیں گا۔ فرماتے ہیں ظالمہ میرا ادب کرنا ہے تو ادب کر دیں نہیں جڑا محمد دی زبان دے چوسے لیں گا۔ امام زین العابدین بیڑیاں تے ہاتھ کڑیاں پہنا کے تے جدو یزید دے سامنے پیش کیتا گیا، یزید کہنے لگا کون ہے بچہ؟ یہ بالغ ہے کہ نہیں؟ کیا بالغ ہے؟ اتنی چھوٹی عمر سے زین العابدین، چھوٹی عمر یتیمی بھی، پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں میرے پتراں والے ہو، تینوں میں کی حسین دی اولاد تے حسین دے گھر والے دا سبق سناؤں۔ کہنے لگا بالغ بھی ہے کہ نہیں؟ آکھیا بالغ ہے۔ کہنے لگا کون ہے؟ آکھیا حسین دا پتر دا نام علی ہے، دا نام علی اوسط زین العابدین سجاد مظلوم کربلا۔ کہنے لگا ایک کیوں بچ گیا؟ انہوں بھی قتل کرو۔ اس ویلے سیدہ زینب پردے چو بولی علی دی تھی، علی دی للکار نال بول کے فرمان لگیاں۔ زین العابدین دے سامنے آکے کھلو کے یزید نو فرمان لگیاں بے یزیدہ میں مدینہ تو کربلا تک آئی ہوں، میں چپ رہی ہوں، کربلا چ میرے ویر بھی ٹر گئے تھے، میں چپ رہی ہوں، میرے پتر گئے میں رب دی رضا سمجھ کے چپ رہی ہوں، کربلا چو قیدن بن کے میں کوفے تک گئی، میں چپ رہی ہوں، کوفے تو قیدن بن کے میں تیرے ملک شام تک آئی ہوں، میں سارا کچھ رب دی رضا سمجھ کے قبول کر لیا، پر میں محمد دی دوتری تے زہرہ دی دھیاں تے علی دی بیٹیاں۔ فرما دیا نے جے کسے زین العابدین ہاتھ لگایا نا، لانتی آئے دے بچوں میرے نانے دی نسل ٹرنی۔ فرما دیا ایک کوئی پھل رہ گیا محمد پاک، یہ انہوں کسے ہاتھ لایا نا کہ ہون میں چپ نہیں رہوں گی۔ فرما دیا میں نہیں پتا قیامت کدوں ہونی ہے، پر تو زین العابدین ہاتھ لگایا تے انج دی چیخ مار کے بد دعا کراں گی قیامت آج ہی آ جاوے گی، آج قیامت آئے گی۔ جے کسے زین العابدین ہاتھ بھی لگایا، یزید ڈر گیا، کہنے لگا ایک بڑی بہادر خاتون ہے، دسیا گیا کہ اے علی دی دی، اے علی دی دی، وہ جدی شکل اما خدیجۃ الکبریٰ اپنی نانی نال ملدی سی، وہ جدہ زہد تقوی امام حسن نال ملدا سی، جدہ صبر حسین نال ملدا سی، کردار فاطمہ نال ملدا سی، تے آواز تے کرج تے خطبہ علی نال ملدا سی۔ اے او علی دی تھی زین، میری ملت نوجوانوں جنہ موقع تے عورتاں وین کر دیا نا، انہاں موقع تے زینب سجدے کر دیا۔ اس بہادر خاتون دی عظمت ملکہ تے کروڑا سلام کرو۔ یزید امام زین العابدین ول ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے۔ فرما کیویں؟ کہنے لگا او ویکھ میرے نا دے نقارے تے ڈھول پہ وجدے نہیں، میری فتح دے نقارے وجدے تے میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر میرے سامنے تھالے چے، اذان دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ۔ میرے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں چھنکا کے فرمایا اذان دینے والے تینوں محمد دی قسم اتھے چپ کر جا۔ چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان ہے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا؟ یزید تو گل نہ اپنی کہنے لگا نانا تے تو ہٹ ہی ہے۔ فرمایا پھر تو ہار گیا تو میرا حسین جت گیا۔ کہنے لگا کیوں؟ فرمایا میرا بابا کو تیرے تخت نہیں لڑے، میرا باپ تے کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے۔ فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیٹھ جاؤ نہ تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے؟ تے یزید کہنے لگا پھر لڑیا کیوں؟ فرمایا تو چاہندا سا ساڈے نانے دی اذان بند ہو جائے، میرا بابا چاہندا سی میرے نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا تیرے ڈھول کل بند ہو جانے نہیں، آؤ ویکھ ساڈے نانے دا نکارا پیا وجدا ہے، ساڈے نانے دا نکارا کل بھی وجنا نہیں۔ تے جب تک مسجد دے مینار چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے ہی رہے گا، حسین جتے ہی رہے گا۔ میری ملت نوجوانوں یزید ڈر گیا، کہنے لگا انہوں نے قید کر دیو۔ امام زین العابدین یزید قید خانے تے جیل چ گئے نا تے اس ویلے آپ نے وہ قصیدہ لکھیا، او عربی دا معروف قصیدہ، فرما ان الطیار حسب یوما الی ارض الحرم بلغ سلامی روضۃ فیہا النبی المحترم۔ آپ نے قید خانے چ فرمایا ہوائے جو تیرا مدینہ چ گزر ہوئے نا، زین العابدین
اندر نانے نو سلام آکھی ساڑا حال سناویں اس ویلے زین العابدین نے کیا کی جو پکاریا نبی نو میں پنجابی چھ ترجمہ کرا محبوبی صاحب کہہ رہے سنو ضرور سنائیو مدینے والموں کر کے زین العابدین کہندے نے یاد تیری دا مدیوہ بالیا یاد تیری دا مدیوہ بالیا ان چنے جنے شام تو لے کے ہن تک بالے آئے ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو اکھیاں بند کر لو ہاتھ بلند کر لو گنبد خضراء دا تصور سارے کر کے مدینے دا رخ کر کے آنکھوں یاد تیری دا دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا آوی جا پلیل زلفا والیا آوی جا پلیل زلفا والیا اے زلفا والیا آوی جا پلیل زلفا والیا راج مک چلیا آوی جاؤ پلیل زلفا والیا آوی آمی ناچر لامی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دار تجھ بنا میں کس کاری آوی جا پلیل زلفا والیا شہ سوار چڑی کوٹھے تے میں اتری